آیا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ایک دن سفر پہ کرتے ہیں تو سفر کردیا رات ادھی گزر گیا تو ادھی باقی تو سفر کردیا تھک گئے تو اندھیرا بڑا ہے تو نبی سان خدا دے عرض کی تھی یا اللہ رات ادھی گزر گئی ہے تو ادھی باقی ہے تو کوئی فضل کار کوئی سواری پیج میں چل کے تھک گیا ماں اللہ فرمائے موسیٰ او فلاں پہاڑی او دے کتے جا ایک کافل آئے تے کافلے آئے تینوں سواری دے دینے گئے پتا چلے جتھاں دوڑ پوے اتھے جانا چاہیے ہے وہ گج کے بولو نبی نو رب بھیجدا ہے پیا کہ فلاں پہاڑ دے اوتے جا آپ ہمیں چلتے جا رہے ہیں پہاڑ دے ہوتے جا کے کی ویکھ دینے کہ ایک بزرگ بیٹھا ہے قافلہ آیا ہے قافلے والے سارے ستے نے کیونکہ ادھی رات گزر گئی ہے تے ادھی باقی ہے ایک بزرگ اکھاں بند کر کے بیٹھا ہے تے اللہ اللہ پیا کردا ہے اللہ اللہ دی صداواں پیا دے رہا چلتے کول گئے نا آج نہیں دور وقفہ وچ انہی کو کول جا کے نا تے آپ بیٹھ کے آکھا دینے السلام علیکم ورحمت اللہ تے بابے نے اکھاں کھول کے آکھا وعلیکم السلام اے موسیٰ علیہ السلام آؤ میرے کول بیٹھ جاؤ بڑے حیران ہوئے میری پہلی ملاقات ہے میں نہیں جانتا ہے میں نہیں جانتا تے میرا نام دا کیوں دسیا ہے کہ بابا بول کے آکھا یا نبی اللہ ہن آ گئے تے پریشان نہ ہو جڑا تانوں میرے کول بھیج سکدا تہاڈا نام ہی دس سکدا ہے آپ پھر پریشان ہو گئے کہ ہیں میرے دل دی گل بول رہی بڑے پریشان ہو گئے بیٹھ کے تھوڑی دیر گزری آپ نے جلدی سی دل دے اندر سوچ دینے میں بابے نے کہا بابا جلدی سواری دا بندوبست کر میرا سفر بڑا لمبا ہے تے بابا اکھاں کھول کے آکھدا یا نبی اللہ ہن آ گئے ہو تے غم نہ کرو سواری دے کے ہی بھیجاں گا سواری دے کے ہی بھیجاں گا تھوڑی دیر گزری تے آکھیا بابا جی بول کے آکھدا یا نبی اللہ سواری آوے آکھیا جی سواری آوے تے بابے نے این کر کے آسماناں ول نگاہ اٹھائی تے ویکھیا فضا دے وچ ایک بادل دا ٹکڑا پیا اڑدا انج کر کے نا انگلی دا اشارہ کیتا تے بادل دا ٹکڑا تھلے آ گیا تے آکھدے نے آ نے رب دے نبی انہاں دا نام موسیٰ علیہ السلام اے جتھے آندے نے میں اوتھے چھڈ کے آ سبحان اللہ سوار ہو گئے تے ہن دل دے اندر خیال ہے کہ یار ایڈیاں شاناں والا بابا اور نبی دے سینے دے وچ چاٹیاں پیا ماردا ہے میں گل کوئی سوچوں تے فٹ بول کے آکھدا ہے او دا جواب فورن دیندا ہے انہیں شاناں کتھوں لئیاں نے انہیں مقام کتھوں لے نے او اے تے بادلاں نوں اشارہ کرے تے بادل تھلے آ جاندے نے تے سوار ہو کے نا جے چلن لگے نا تے آپ آکھنے نے بابا جی میں کوئی سوال کرنا چاہنا وا آکھیا بابا جی میں دس دنیا شانہ کتھوں لئی آ جائیں انہیں مقام کتھوں لے جائیں انہیں فضیلت کتھوں لئی جائیں انگلی دا اشارہ کر دے بادل دا ٹکڑا تھلے آ جاندہ ہے انہیں گل کہن دی دیر ہوئی ہے بابا جی کیوں چیخاں نکل گئیاں رو کے عرض کی تھی یا نبی اللہ میں جی تو جوان سا میری ماں بیمار ہو گئی میں ماں کی خدمت کردہ رہا مدینے بھی ماں دی خدمت کرنا ماں راتی بھی ماں دی خدمت کرنا ماں میری ماں 20 سال بیمار رہی دنے بھی ماں دی خدمت کرنا ماں راتی بھی ماں دی خدمت کرنا ماں میری ماں رات میں آنکھ دیئے پترہ دن نہیں میں آنکھ تسا ماں دینی ہے ماں دینے آنکھ دی سی پترہ رات ہے میں آنکھ دا رہا رات ہے یا نبی اللہ میں 20 سال ماں دی خدمت کردہ رہا ماں کدے ماں دی گلتا انکار نہیں کیتا میری ماں جو منگری سے میں دیندہ رہا ماں بابا جی رو کے آنکھ نے یا نبی اللہ جدو ماں دے جان دا وقت قریب آیا ماں چھر پائی دے چلیتی ہے آنکھ دیئے پترہ آسینے لگے جان تین دعا دے مانگی میں ماں سینے دے لگ گیا ماں رو رو کے دعا میں کر دیئے آنکھ دیئے یا اللہ 20 سال میرے پتر نے میری خدمت کی دیئے میں جی میں آنکھ دی رہی ہوں میرا پتر من دا رہا ہے میرے پتر نے کدھے میرا انکار نہیں کیتا یا اللہ میں دینے پتر نو اکھیا رات ہے میرا پتر آنکھ دا سی ماں رات دینے آنکھ دیا سا رات من دا رہا رات نو دینے آنکھ دینا من دا رہا میں جدو بھی دور کام پہ دیا ہے میرا پتر جاندہ رہا ہے اے نکدے آکھیا ماں میں نو فلا کام ہے میں کم کر کے آگتے میں دعائی لے آ جاؤں گا آکھیا یا اللہ 20 سال میریاں من دا رہا ہے میری خدمت کر دا رہا ہے میرا سٹا بن کے میرے نال رہا ہے یا اللہ میں یدی مائے کے دعا کرنی ہوں 20 سال میں جو مجھ رہی ہوں اے میں مجھے نہ رہا ہے میں ماں ہو کے دعا کرنی ہوں کہ تیرے کو بھی کوئی
یقین منگ لے تو نہ کری تو عطا کر چھڑی نعرہ تکبیر نعرہ رسالت سارے مل کے جواب دینا ہے نعرہ حیدری آکھا یا نبی اللہ 20 سال ماں دی خدمت کرتا رہا اج ماں نے دعا دیتی ہے آ ماں دی دعا دا خدمت دا سلا ہے تے آپ ان سواری تے بیٹھ کے نا تے اگے نکل گئے تے اگے جا کے نا تے آخر نے یاد انیا شانہ دیتی ہیں بابے میں او بابا تے آسمانہ دے وچ اٹھتے بادل ٹکڑے میں اشارہ کرے او تھلے آ جاندہ ہے یا اللہ چل منیا ماں دی خدمت کرنا دنیا تے کامیابی مل جائے گی عزتاں مل جانی ہیں لیکن انی شان کہ بادلوں تھلے بلا لوے تے قدرت دی آواز آئی موسیٰ انہیں تے ایک بادل دا ٹکڑا آکھیا ہے کدے او آکھ دیتا کہ ربا آسمان زمین تے اتار دے میں آسمان زمین تے اتار دینا سی یا اللہ کیوں اتار دینا سی اللہ فرمائے میں بابے والے ویکھاں یہ دی ماں دی دعا والے ویکھاں بابے والے ویکھاں یا دی ماں دی دعا والے ویکھاں تے بابا جی لوگ میرا یقین ہے کوئی گل کہندے ہون گے ماما والے ماما دے کولے لیسا فریاد جاندے مویا ماما والے رادا آپ چھپ کر جاندے ایک دن میرے نبی نو ابو جہل مارے سرکار روندے روندے کعبے چھا کے رون لگ پئی تے رو رو کے کعبے دے بارے نال گلاں کردے نے آکھدے نے ربا اج مینوں میرے اپنے مار دے نے بیگانے مارن تے اور گل ہوندی ہے میرا سکا چاچا مینوں ماردا ہے سرکار کوئی جار نہیں ادھر اپنے امیر امداد سرکار کر کے واپس آئے تے آ کے روٹی کھان لگدے نے آپ دی غلامی رون لگ پئی ہے آپ دی لونڈی رون لگ پئی تے اودے ول دیکھ کے آکھدے نے روندی کیوں ہے آکھدی ہے روواں کیوں نہ تواڈے بھتیجے نوں ابو جہل مارے میں کعبے دے کولوں پئی گزردی ساں اودے روندیاں آوازاں پئیاں ہوندیاں سن آپ نے روٹی چھڈی ہاتھ وچ کمان پکڑ کے ابو جہل دے کول گئے جا کے ابو جہل دے سر وچ کمان ماری اودہ سر پھاڑ کے آ گئے آکھیا اینوں ماریا جے نا میرا بھتیجے نوں اگے کسے نے مارن دی ضرورت نہیں کرنی اودہ چاچا امیر امداد زندہ ہے آپ چاچے نے مار کے آپ سرکار دے کول جاندے رہے تے جا کے آ کے سرکار نوں جفا مار لیندے نے تے رو کے آکھدے نے بھتیجے چپ کر جاؤ تیرا بدلہ لے آیا ہوں تے چپ کر جاؤ سرکار بازو چھڑا کے آکھدے نے چاچا جی اج میرا کوئی نہیں اج قدم میرا باپ زندہ ہوندا اج قدم میرا باپ زندہ ہوندا اج مینوں مارن دی کوئی ضرورت نہ کردا جیڑا بھی ہٹ چکے گا میرا باپ بول کے آکھ دے گا اینوں نہ ماریا جے دا باپ زندہ ہے کسے دا لے کے نہیں کھاندا اج قدم میری ماں زندہ ہوندی میری ماں جا کے بدلہ لے کے آندی اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں تے عرف کھڑی تے قلم اٹھایا تے آ فرماندے نے ماما والے اے بھائی ماما والے اے بھائی ماما دے گلے لاسا فریاد جاندے مویا ماوا والے رو رو آپ چپ کر جاندے عارف کھڑی فرمان نے بے شک مغروں اے بھئی لذت دے دی پھر نہیں دے لبدی دنیا در یار الفت ماوا والی مڑ نہیں لبدی دنیا در یار الفت ماوا والی میاں صاحب فرماندے نے باپ مرے دے سر ننگا
تغیر مرنا کند خالی